کا یا رسول اللہ وسلام علیکہ یا حبیب اللہ نور حق رحمت دو جہاں مصطفیٰ جیتی نظر عنایت ہے کونین تے سی حبیب خدا خاتم الانبیاء سی حبیب خدا خاتم الانبیاء بھیجے صلوات رب شاہدارین تے نور حق رحمت دو جہاں مصطفیٰ جیتی نظر عنایت ہے کونین تے سی حبیب خدا خاتم الانبیاء سی حبیب خدا خاتم الانبیاء بھیجے صلوات رب شاہدارین تے نور حق رحمت سونا کن دی حقیقت دا واقف دیٹھا سونا کن دی حقیقت دا واقف دیٹھا سارا قرآن مدنی دا واسف دیٹھا سارا قرآن مدنی دا واسف دیٹھا زیرہ زبرات آیتا جو ہن صورتا زیرہ زبرات آیتا جو ہن صورتا سب گواہن میٹھے عربی دی اینتے جدہ سینے وچ ایمان آیا ایمان دا مالک مل پوسی ہر شان نو شان دے نال سنی ہر شان دا او کری فرض ادا آزان دا مالک مل پوسی دل پروانی نال قرآن دلا قرآن رب ہی واسطے جتن بل قرآن نال دل تلاچے کیا کرے سبحان اللہ زیرہ زبرات آیتا جو ہن صورتا زیرہ زبرات آیتا جو ہن صورتا سب گواہن مٹھے عربی دین تے نور حق رحمت بڑا قیمتی شیر ترائیتا سنگی نوئی یہ کم از کم 17 شیر الناس شریف دیکھ بار حد چاہ کے آنکھوش میرے مزاج بھی نہیں الحمدللہ علی خان ایڈوکیٹ بیٹھن میرے کلاس فیلو ہیں اسائیں کم میں چاہ گئے ہیں اوڈے لگا گیا آنکھو سبحان اللہ اللہ انہیں کو سلامت رکھے میں پورے 15 نہیں ہسپتال جریہ پرسوئی میں آیا انہوں نے حکم نام آئے الحمدللہ نبی دے پروانے بن گئے تو کو نبی جناتا سنے سن میں قیمتی ترائے شیری نات دے سنے دا پہ اگج کے حد چاہ کے آگو سبحان اللہ نور حق رحمت دو جہاں مصطفیٰ جیتی نظر عنایت ہے کونین تے سی حبیب خدا خاتم الانبیاء سی حبیب خدا خاتم الانبیاء بھیجے صلوات رب شاہدارین چودہ طبقہ تو برتر ہے کعبے دی جا چودہ طبقہ تو برتر ہے کعبے دی جا ود کے کعبے تو افضل ہے عرش اولا ود کے کعبے تو افضل ہے عرش اولا روضہ مدنی دائر شاہ تو برتر دیٹھا روضہ مدنی دائر شاہ تو برتر دیٹھا ہے یقی شانو فرمان ماں بین تے نور حق رحمت دو جہاں مصطفیٰ نور حق رحمت ایک بار سبحان اللہ سے بال آخری شیر دو شیر ماں دی سڑاونے او ڈٹھی جبریل لازت جو تلیاں دے وچے ڈٹھی جبریل لازت جو تلیاں دے وچے نائے جنت نہ جنات کلیاں دے وچے آئے جنت نہ جنات کلیاں دے وچ نور وسدہ مدینے جنگلیاں دے وچ نور وسدہ مدینے جنگلیاں دے وچ روضہ نبوی تے کعبہ شریف ہیں تے نور حق رحمت سبحان اللہ تے گونج نال